نوجوان آخر بھی پوائنٹ کی دا کہنا بھی کامن بابا خوش کیتے نیارہ بج گیا میچ دا سواد آ گیا لاؤ سامنے میں ویکھنا بھی اے پرمے دے شریر والا کبڈی پاؤندا ہویا اس سمے گگی کھیراں والی دا جتھوں دے بھجی دی گل ہی وکھری لاؤ سامنے سندیپ خوشی دربے والا گگی کھیراں والے نوں ڈک لین دی کوشش کردا ہویا بابی وا لالی کہنا بھی اس نوجوان دی پھرتی ویکھو خوشی دربے والے دی پر چپا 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 چرخہ چلن والی گل ہوگی مترو لاؤ پوائنٹ خوشی دربے والے دا لوکی تاڑیاں مار کے